معاویہ نو بیعت لی آپ بلوایا ہے، بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے، بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے، ساڑی نہ صحیح چلو سید دی من بیٹھے نے میڈیا تے ڈرامے بازی کر کے وخا کے تے لوگوں نے گمراہ کر دینے، صحابہ دیاں لڑائیاں آپس سے بیان کر دینے، فلاں تاریخ چ لکھیا ہے فلاں تاریخ، میں نہیں مندا ایسی تاریخ نو جڑی کبھی صحابہ لڑدے رہنے، میں قرآن نو مننا، قرآن کہندا ہے رحماء بینہم، صحابہ آپس وچ پیار کر دے سن، میں قرآن مننا یا تیریاں تاریخ دیاں کتاباں مننا، جاؤ دنیا دا کوئی عالم اور مفتی لے کے آؤ، میں نہیں مندا تاریخ دیاں کتاباں، میرے تے لاؤ فتوہ کیڑا لگے گا، کوئی فتوہ نہیں لگایا جا سکتا، میں کہنا کہ تو قرآن نہیں منے گا، قرآن کہندا کہ صحابہ محبت کر دے سن، تے میں لاواں گا تیرے تے کفر دا فتوہ کہ تو قرآن نہیں منے گا۔ اللہ اکبر، صلح ہو گئی، حضرت امیر معاویہ آ گئے، سب تو پہلے حضرت امیر معاویہ بیعت تے بیعت میرے حسن نے کیتی ہے، حضرت حسن دے کہن تے بعد وچ بیعت حضرت حسین رضی اللہ عنہ نے بھی کیتی ہے، بیعت ہو گئی، اس دے بعد 19 سال حضرت امیر معاویہ رضی اللہ عنہ وقت دے خلیفہ رہے، تے 19 سالہ دے اندر نہ حضرت حسن نے کدی کوئی قانون دی خلاف ورزی کیتی، نہ حضرت حسین رضی اللہ عنہ، کوئی جھگڑا نہیں، کوئی مسئلہ نہیں، کوئی پریشانی نہیں، حضرت امیر معاویہ شہزادیاں نو وظیفہ دیا کر دے سن، صلح صفائی کوئی مسئلہ نہیں سی، حضرت امیر معاویہ فوت ہوئے، فتنیاں دا دروازہ کھلیا، یزید حکمران بن گیا، لوگاں نے ورگڑایا، وہ خارجیاں دا پھر دا لگیا، انہاں حضرت حسین رضی اللہ عنہ بلا کے ظالمہ نے شہید کر دیا، وہ چاندے ہی اصلے سن، اے حضرت امیر معاویہ نو مارنا چاندے سن، اے حضرت علی رضی اللہ عنہ دے قاتل نے، آپ نو انہاں نے شہید کیتا خارجیاں نے، اسی صرف لوگاں نو جناب کئی بندے بیٹھے نے میڈیا تے ڈرامے بازی کر کے وخا کے تے لوگوں نو گمراہ کر دینے، صحابہ دیاں لڑائیاں آپس سے بیان کر دینے، فلاں تاریخ چ لکھیا ہے فلاں تاریخ، میں نہیں مندا ایسی تاریخ نو جڑی کبھی صحابہ لڑدے رہنے، میں قرآن نو مننا، قرآن کہندا ہے رحماء بینہم، صحابہ آپس وچ پیار کر دے سن، میں قرآن مننا یا تیریاں تاریخ دیاں کتاباں مننا، جاؤ دنیا دا کوئی عالم اور مفتی لے کے آؤ، میں نہیں مندا تاریخ دیاں کتاباں، میرے تے لاؤ فتوہ کیڑا لگے گا، کوئی فتوہ نہیں لگایا جا سکتا، میں کہنا کہ تو قرآن نہیں منے گا، قرآن کہندا کہ صحابہ محبت کر دے سن، تے میں لاواں گا تیرے تے کفر دا فتوہ کہ تو قرآن نہیں منے، جدو قرآن نے واضح کر دیتا ہے، اللہ نے انہاں دی نشانی بیان کی تھی بھی آپس سے پیار کر دے سن، دو بھراواں وچ آپس سے جھگڑا نہیں ہوندا، پر آپس سے لڑ پین تے کیا ایک برا کافر ہو جاندہ ہے، نہیں نہیں، قرآن کہندہ ہے انما المؤمنون اخوہ اصلحوا بین اخویکم، آپس سے پران مومن لڑ پین تے صلح کرانی ہے نچ، لڑانا نہیں، کفر دے فتوے نہیں لانے، حضرت حسن بن علی رضی اللہ عنہ نے صلح کر لئیے، حضرات وقت بڑا سونا، آپ نے جناب کوفہ چھڑ دیتا، مدینہ طیبہ آگئے، مگر اوہی لوگ جڑے خارجی لوگ سن، انہوں نے آپ تے انظام لانے شروع کر دیتے، معاذ اللہ، حسن تے بڑا بزدل حکمران ہے، انہیں اپنی سرداری دے چھڑی امیر معاویہ نو، کئی گلاں کیتیاں، پھر ایک لونڈی دے ذریعے حضرت حسن نو کئی مرتبہ زہر پلایا گیا ہے، ایک راوی بیان کرتا ہے، اسی حضرت حسن دی ملاقات واسطے گئے، تے حضرت حسن کہندے میں بیت الخلا جانا چاہنا، واپس آئے نا، فرما دینے ہونے پیشاب تیرا ہی میرے جگر دا کہ ٹکڑا گرے آئے تے میں انہوں انج لگتا ہے میرے آخری دیاڑے نے، زہر میں انہوں پہلے بھی بڑی واری دیتی گئی ہے، ایس واری زیادہ سخت دے دیتی گئی ہے، حضرات 50 ہجری ہے، حضرت حسن بن علی رضی اللہ عنہ 47 سال دی عمر اندر زہر دی وجہ کر کے جامع شہادت نوش کر گئے نے، اللہ فرما دینے والا تقولو لمن یقتل فی سبیل اللہ اموات بل احیاء ولیکن لا تشعرون، حضرت حسن فوت ہو گئے، کون حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ، زہرا دا جایا حیدر دا چن، زہرا دا جایا حیدر دا چن، مرشد ہے ساڈا لوگو سید حسن،
مرشد ہے ساڈا لوگو سید حسن حسن زہرا دا جایا حیدر دا چن مرشد ہے ساڈا لوگو سید حسن سید حسن حسن پھول لوگو چمن رسول دا لخت جگر سونا فاطمہ بطول دا لخت جگر سونا فاطمہ بطول دا دشمن حسن دے ہن بد چلن دشمن حسن دے ہن بد چلن مرشد اساڈا سید حسن مرشد ہے ساڈا لوگو سید حسن معاویہ نو بیعت علی آپ بلوایا ہے بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے بیعت دا ہاتھ آپ حسن نے پھڑایا ہے ساڈی نہ صحیح چلو سید دی من ساڈی نہ صحیح چلو سید دی من مرشد ہے ساڈا لوگو سید حسن حسن معاویہ دی کردہ تعریف ابلیس پارٹی نو بڑی تکلیف کیوں گھن اے آپس ایک دوجے دے سجن مرشد ہے ساڈا لوگو سید حسن سید حسن سونے دے صحابہ ساڈی اکھیاں دا نورن حسن حسین ساڈے دلاں دا سرورن سونے دے صحابہ ساڈی اکھیاں دا نورن حسن حسین ساڈے دلاں دا سرورن ارشد اے سارے نبوی چمن مدنی اے سارے نبوی چمن مرشد ہے ساڈا لوگو سید حسن زہرا دا جایا حیدر دا چن مرشد ہے ساڈا لوگو سید حسن سید حسن ان اللہ اصطفیٰ آدم و نوح و آل ابراہیم و آل عمران علی العالمین